اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا صدق الله العظيم۔ حضرات محترم، خوشی دے موقع تے اس مبارک محفل دا انعقاد یقیناً بہت بڑی اللہ دی رحمت ہے، وگرنہ ایسے مواقع دے اوپر لوگ تے نماز پڑھنا بھی بھول جاندے نے۔ دو موقع سنبھالنے بڑے مشکل نے، ایک خوشی دا ایک غمی دا۔ خوشی دے موقع تے جڑا بندہ اللہ اور اللہ دے رسول دے احکامات نو ملحوظ خاطر رکھدیاں ہویاں زندگی گزاردا ہے، اللہ جاندا ہے کہ بڑا ہی اللہ دی رحمت دا حقدار ہوندا ہے، اور اسی طرح غمی دے موقع تے جڑا بندہ موقع نو سنبھال لیندا ہے اللہ دی رضا اور رحمت دا حقدار بن جاندا ہے۔ اللہ دے پیارے محبوب پیغمبر نے ارشاد فرمایا کہ انما الصبر عند الصدمۃ الاولی، اللہ نو او صبر زیادہ اچھا لگدا ہے جڑا صدمے دے وقت ہوئے، بعد اندر تے کوئی مہینہ 10 دن گزر کے صبر آ ہی جاندہ ہے، لیکن اس موقع نو سنبھالنا بہت مشکل کام ہے۔ اسی طرح خوشی دے موقع دے اوپر اللہ دا شکر ادا کرنا اور اللہ دی نعمتاں دا اظہار کرنا، اقرار کرنا، یہ بہت بڑی اللہ دی رحمت ہے جنہوں اللہ نصیب فرمائے۔ حضرات، اس موقع تو فائدہ اٹھاندیاں ہویاں یہ بات میں ضرور عرض کرانگا، چونکہ ساڑھے بڑے ہی محترم جناب محمد طارق صاحب انہوں نے سانوں بلایا کہ بچیاں دی شادی دا موقع ہے، خوشی دا موقع ہے، اس موقع تے کچھ گزارشات عرض ہون دین اسلام دیاں باتاں۔ تو حضرات، گھراں دی آبادی واسطے، گھراں دے سکون واسطے یہ بات میں ضرور عرض کرانگا کہ اللہ دے پیارے پیغمبر نے ارشاد فرمایا صلی اللہ علیہ وسلم نے کہ او گھر جس گھر اندر اللہ دا ذکر ہوندا ہے او گھر زندہ لوگاں دا گھر ہے، تے جس گھر اندر اللہ دا ذکر نہ ہووے او مردہ لوگاں دا گھر ہے، وہ سمجھو قبرستان ہے۔ اس گھر دے اندر جتھے اللہ دا قرآن پڑھیا جائے، اللہ دی رحمت وسدی ہے،
اج گھراں دے گھر اس کام کو خالی ہو گئے۔ اج تو کوئی 20-25 سال پہلے رواج سی، اور بڑا اچھا رواج سی کہ جدوں کسی مکان دے قریب تو گزرنا، سفید داڑیاں والے بزرگ مائیاں یا بڑے بزرگاں نے وہ کھڑکی دے قریب بیٹھے ہونا۔ وہ سریے والیاں کھڑکیاں ہوندیاں سن، گول سریے والیاں، پھٹیاں لگے ہونے، کھول کے بیٹھے ہونا کہ روشنی باہروں آندی رہے تے قرآن پاک پڑھ دے ہونا۔ اج وہ وقت ختم ہو گیا۔ اج وہ منظر دیکھن نو نہیں ملدا۔ اج ایک منظر تے بڑا دیکھن نو ملدا ہے کہ کی وڈا تے کی چھوٹا، بس موبائل ہاتھ اندر پکڑیا تے بس ایویں انگلاں چلدیاں نے۔ وہ انگل جڑی قرآن پاک دیاں سطراں تے چلدی سی، اج وہ انگلاں موبائل تے چلدیاں نے۔ اور پھر دنیا جہان دی بےہودگی اور آوارگی انہاں چیزاں نو دیکھیا جاندا ہے۔ حضرات، گھراں اندر بے برکتیاں ایویں نہیں آندیاں، کوئی وجوہات ہوندیاں نے۔ ساری رات موبائل تے لگے رہے، رات کوئی 1:30 بجے سو رہا ہے، کوئی 2 بجے سو رہا ہے، پھر صبح دی نماز کنے پڑھنی ہے؟ صبح دی نماز ٹائم اٹھانا ہوئے تے اٹھدا ہی کوئی نہیں۔ گھراں دے گھر بے نمازاں دے، گھراں دے گھر بے دین لوگ ہو گئے۔ حضرات، او گھر جس گھر اندر فجر دی نماز دا اہتمام نہیں، او کادا گھر ہے؟ سارے دن دی پلاننگ کرنے ہاں، رات نو سون تو پہلے ایک پلاننگ ذہن اندر ہوندی ہے کہ صبح میں اٹھ کے 8 بجے فلاں جگہ جانا ہے، 10 بجے فلاں جگہ تے پورا ایک شیڈول طے ہوندا ہے۔ لیکن وہ کتنا بد نصیب بندہ ہے جدے شیڈول اندر اے نہ ہوئے کہ میں صبح اٹھ کے نماز پڑھنی ہے، نماز دی فکر ہی کوئی نہیں۔ اور ایسی اللہ دی وہ جس گھر دے اوپر بے برکتی دا نزول ہوندا ہے، کیسا وہ منحوس ترین گھر ہے، کتنا منحوس ترین وہ آدمی ہے کہ جڑا بے نماز ہے، کہ صبح اٹھدا ہے، کلی بھی کرنی نصیب نہیں ہوندی تے اسی طرح جناب چائے پیتی تے چل پہ اپنے کاروبار دے اوپر۔ اللہ دے پیارے پیغمبر نے ارشاد فرمایا کہ ایسا بد نصیب انسان، ایسا منحوس ترین انسان ہے کہ اے دے کناں دے اندر شیطان پیشاب کر کے گیا ہویا۔ حضرات، پیشاب دی ایک چھٹ جسم دے اوپر لگ جائے یا کپڑیاں تے پہ جائے تے بندہ جب تک انہوں صاف نہ کر لوے انہوں سکون نہیں ہوندا۔ لیکن کتنا بد نصیب بندہ ہے کہ جدے کناں دے اندر شیطان پیشاب کر کے گیا تے انہوں پرواہ کوئی نہیں، نماز دی فکر ہی کوئی نہیں۔ گھراں دے گھر ویران ہو کے رہ گئے، بے برکتیاں پیدا ہو گئیاں۔ حضرات، یہ ایک لمحہ فکریہ ہے، ایک لمحہ فکریہ ہے کہ اسی اولاد نو کی دے کے جا رہے ہیں۔ وہ کتنا بد نصیب باپ ہے کہ جدی اولاد بے نماز ہے۔ کاروبار تے اپنی اولاد نو دینے ہاں، مکان بنا کے تے دینے ہاں، گاڑی لے کے تے دینے ہاں، ساریاں آسائشاں دینے ہاں۔ کل قیامت نو جا کے اللہ نو کی جواب دیو گے کہ اولاد نو بے نماز چھوڑ کے آئے؟ کی جواب دیاں گے؟ حضرات، اللہ پاک نے ذمہ داری لگائی ہے، اس ذمہ داری نو پورا کرو۔ آپ نے ارشاد فرمایا، الا کلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ۔ تہاڈے وچوں ہر بندہ اللہ نے او دی ذمہ داری لگائی ہے، ہر بندہ ذمہ دار ہے، اور ہر ایک نو او دے بارے سوال کیتا جائے گا کہ تو اپنی ذمہ داری کس طرح نبھائی۔ صرف گاڑی لے دینا یا صرف کاروبار چلا دینا یہی تیری ذمہ داری نہیں، بلکہ دین دے رستے تے چلانا تیری سب تو بڑی ذمہ داری ہے۔ اللہ پاک سانو سب نو اس ذمہ داری نو پورا کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ دے پیارے پیغمبر نے ارشاد فرمایا کہ او بندہ منافق آدمی ہے، منافق بندہ ہے کہ جڑا فجر دی نماز تے عشاء دی نماز اندر سستی کردا ہے۔ فرمایا کہ منافق بندے واسطے مشکل ترین نماز فجر دی تے عشاء دی نماز ہے۔
ਇੱਥੇ ਮੈਂ ਕਿਸੇ ਨੂੰ ਮੁਨਾਫਿਕ ਕਹਾਂ ਉਹਨੂੰ ਗੁੱਸਾ ਲੱਗੇਗਾ, ਤੁਸੀਂ ਕਿਸੇ ਨੂੰ ਮੁਨਾਫਿਕ ਕਹੋ ਉਹਨੂੰ ਗੁੱਸਾ ਲੱਗੇਗਾ, लेकिन जिन्हों अल्लाह के प्यारे पैगंबर ने फरमाया कि बंदा मुनाफिक है कि जड़ा फजर की इशा की नमाज का एहतमाम नहीं करता। दूसरा आपने इरशाद फरमाया कि अल्लाह के नबी ने बड़ा सख्त तरीन जुमला इरशाद फरमाया कि ये बंदा खबीस तरीन बंदा है जड़ा फजर की नमाज अंदर कोताही बरतदा है, फजर की नमाज का जड़ा सुस्ती इख्तियार करता है, खबीस तरीन आदमी है। हज़रात एक कोई छोटा लफज नहीं, ये कोई आम लफज नहीं। नबियां दे इमाम ने कितनी बड़ियां वईदां बयान फरमाइयां, लेकिन सानू परवाह कोई नहीं, सानू फिक्र कोई नहीं, सानू इस बात का एहतमाम कोई नहीं कि कोई गल नहीं वेखी जाएगी, वेखी जाएगी। हालांकि क़यामत वाले दिन सब तो पहला सवाल नमाज दा, सब तो पहला सवाल पेपर दे अंदर जदों सब तो पहला सवाल वही बंदा उस सवाल अंदर ही फेल हो गया तो अगे उन्हें की कर लेना है। क़यामत दे अंदर दिन दे सवालों विचों पहला सवाल नमाज दा, जो उस सवाल दा जवाब ही असी ना दे सके तो असी की कामयाबी हासिल करनी है। हज़रात मैं एक लम्हा फ़िक्री अर्ज़ कर रहा कि अपने घरां नूं नेकी वाले माहौल अंदर चेंज करिए, अपने घरां दे अंदर अल्लाह दे जिक्र दा एहतमाम करिए, अपनियां बेटियां नूं अपने बेटियां नूं इस तरफ रागिब करिए कि हज़रात ये दीनदारी वाला माहौल होएगा, कुरान वाला माहौल होएगा। जिस घर अंदर कुरान दी बहार होएगी उथे बरकत ही बरकत होएगी। एक सहाबी रसूल हाज़िर खिदमत होए, कुरान दी बहार तो मैनूं बात याद आई। एक सहाबी रसूल हाज़िर खिदमत होए, आके अर्ज़ की अल्लाह के प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं मेहनत बड़ी करना, बड़ी मैं कोशिश करना वा कारोबार वास्ते, मेहनत मजदूरियाँ करना वा, लेकिन बरकत कोई नहीं, बरकत नहीं पैंदी, मेरी पूरी नहीं पैंदी, मैं बड़ा परेशान हाँ, दसो मैं की करा। आपने इरशाद फरमाया तेनों आयतुल कुर्सी नहीं याद, आयतुल कुर्सी भुला बैठा है। हुजूर जी मैनू याद है। फरमाया कि फिर पढ़िया कर। जिस घर अंदर आयतुल कुर्सी की तिलावत होवे आपने फरमाया कि अल्लाह पाक उस घर विचों बेबरकतियाँ ख़त्म फरमा देंदे ने। ये जनाब ये कुरान है ना, कुरान आयतुल कुर्सी कर अंदर पढ़िए, सूरह यासीन तिलावत की जाए, सूरह वाक़िया पढ़ी जाए, गुरबतां दूर होन, परेशानियाँ दूर होन। अल्लाह के प्यारे पैगंबर ने फरमाया कि जिस घर अंदर कुरान पढ़िया जाए, सूरह बकरा पढ़ी जाए, उस घर विचों शैतानी असरात अल्लाह ख़त्म फरमा देंदे ने। अज असी परेशान हाँ जनाब, फलां ने ये कर दिता, फलां ने वो कर दिता, किसी ने की करना है यार। असी अपनियां कीतियां नूं फड़े हुए हाँ, अपनियां बद अमालियां दियां वजह तो, दीन तो दूरी दी वजह तो परेशानी अंदर मुबतला हाँ। अल्लाह अकबर। अल्लाह के प्यारे पैगंबर दे एक प्यारे सहाबी सन हज़रत अब्दुल्ला बिन मसऊद, सुबहान अल्लाह, कैसे अजीम सहाबी। आपने इरशाद फरमाया कि इल्म दा समंदर, हज़रत अब्दुल्ला बिन मसऊद इल्म दा समंदर सन और मुफस्सिर कुरान, कुरान ते बड़ा अबूर, हदीस ते बड़ा अबूर और हर हदीस ऊपर अमल करने वाले। एक दिन बीमार हो गए। बीमार हर बंदा हो जाता है और ये बीमारी भी अल्लाह की एक रहमत है। अल्लाह पाक इहदी वजह तो गुनाहां नूं मुआफ़ फरमांदे ने। लेकिन अल्लाह कोलों दुआ करनी चाहिए, अल्लाह साढ़े कोलों इस नेमत का बोझ नहीं उठाया जाता, असी कमज़ोर हाँ, अपनी रहमत नाल सानू सेहत वाली नेमत अता फरमाए। मैं हुण फिर दुआ करांगा इस घर अंदर जड़े बीमार ने, इस फैमिली अंदर जड़े बीमार ने, अल्लाह पाक सबनों तंदुरुस्ती अता फरमाए। अल्लाह मेरे बुजुर्गों का साया साढ़े सिर ते तादेर कायम दायम फरमाए। हाजी मुहम्मद अनवर साहिब ये कोई अज दे नहीं, मेरा ख्याल है कि 25-30 साल या 35 साल की साड़ी रफाकत अल्हम्दुलिल्लाह। अल्लाह पाक इन्हां दियां मुहब्बतां कबूल फरमाए और इन्हां दियां दुआवां साढ़े सब दे हक अंदर कबूल फरमाए। बीमार हो गए अब्दुल्ला बिन मसऊद। हज़रत उस्मान इब्न अफ़्फ़ान खलीफा वक़्त सन, हुक्मरान सन, अमीरुल मोमिनीन सन। अयादत वास्ते उन्होंने घर अंदर चले गए। अयादत करनी चाहिए। आपने इरशाद फरमाया कि जेड़ा बंदा किसी मुसलमान की खबरगिरी करता है, सिर्फ हाल अहवाल पुछ के अपने कारोबार से चला गया, कितना टाइम लगता है हाल पूछने ते कि 2 मिनट लग गए या 3 मिनट लग गए।
اپنے کاروبار تے چلا گیا، سارا دن کم کردا رہا ہے، لیکن اللہ دے نورانی فرشتے ادے واسطے مغفرت دیاں دعاواں کردے رہندے نے۔ اسی طرح شام دے وقت جدوں واپس آیا، گھر جان تو پہلے خبر پوچھ کے، خیر خیریت پوچھ کے گھر اندر جاوے۔ رات بے شک ستا رہا ہے، لیکن اللہ دے فرشتے دے واسطے پھر بھی مغفرت دیاں دعاواں کردے رہندے نے۔ مسلمان دا اتنا حق ہے۔ بہرحال آپ نے حضرت عثمان ابن عفان عیادت واسطے گئے، بیمار پرسی واسطے گئے، جا کے دیکھا کہ عبداللہ بن مسعود انتہائی بیمار، جا کے فرمان لگے ما تشتکی، عبداللہ بن مسعود جی کی کھا بیٹھے ہو کہ منجا مل لیا جے، کی گل ہوگی؟ خیر ہے؟ کہنے کہ پیارے عثمان جی کھانا پینا کی اوہی کھائی دا ہے، اوہی پیوی دا ہے، بس مینوں تے انج لگدا ہے کہ ذنوب ہی میرے گناہاں نے مینوں منجے تے پا دیتا ہے، میرے گناہاں نے مینوں بیمار کر دیتا ہے۔ حضرت عثمان ابن عفان حیران ہو گئے، ہل گئے، فرمان لگے پیارے عبداللہ جی تسی تے اللہ دے نبی دے صحابی ہو، تسی اتنی بڑی بات فرما رہے ہو کہ میرے گناہاں نے مینوں منجے تے پا دیتا۔ کہنے لگے کیا تسی اللہ دا قرآن نہیں پڑھیا کہ وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم، جیڑی بھی مصیبت آندی ہے انسان دے اپنے گناہ دی وجہ تو آندی ہے۔ ہو سکتا ہے میرے کولوں کی نافرمانی، انسان ہے بندہ، کوئی غلطی ہو گئی ہووے، اللہ پاک نے میری گرفت کر لی ہووے۔ کہنے لگے اے تے تہاڈے تقوی دی بات ہے، اے تے تہاڈے تقوی دی بات ہے، تے دسو میں تہاڈے واسطے کوئی کھان پین واسطے لے کے آواں، میں تہاڈے واسطے ما تشتہی، تہانوں کی چاہیدا ہے؟ کوئی کھان پین نوں دل کردا جے جویں اسی بھی پوچھنے ہاں، کوئی فروٹ لے کے آواں، کوئی مٹھائی لے کے آواں، کوئی بسکٹ، کوئی بھی یہ چیز دسو کی کھانا جے؟ کہنے لگے مینوں نہیں کچھ چاہیدا۔ کہنے لگے کیوں؟ خیر ہے؟ کہنے لگے مینوں جو چاہیدا تہاڈے کول موجود نہیں، مینوں جو چاہیدا تہاڈے کول نہیں۔ کہنے لگے کیڑی چیز؟ میں امیر المومنین حکمران وقت ہاں، دسو میں اپنے بیت المال وچوں حاضر کر دیاں گا، مدینیوں نہ ملی میں شام چوں منگوا دیاں گا، یمن چوں منگوا دیاں گا، بولو تے صحیح۔ کہنے لگے اچھا میں بولنا وا تے منگوا کے دیو۔ رحمت ربی، مینوں اپنے رب دی رحمت چاہیدی ہے، لیا کے دیو۔ حضرت عثمان دی آنکھاں چوں آنسو چلے، کہنے لگے پیارے عبداللہ میں تے خود اللہ دی رحمت دے امیدوار ہاں، مینوں بھی اللہ دی رحمت چاہیدی ہے، سانوں سب نوں اللہ دی رحمت چاہیدی ہے۔ اللہ اکبر۔ کہنے لگے اچھا ہن دسو اگر تہاڈی اجازت ہووے تو میں کسے طبیب نوں بلاواں، حکیم نوں لیاواں، کسے ڈاکٹر نوں، معالج نوں لیاواں تہاڈا علاج کرے؟ کہنا کہ کیڑا ڈاکٹر لیاؤ گے، کیڑا طبیب لیاؤ گے؟ الطبیب امراضانی، اسے حقیقی طبیب نے تے مینوں مرض لاحق کیتا ہے، او اللہ جڑا بیمار کر سکدا ہے تے شفاواں بھی دے سکدا ہے، تے اس تو بڑا طبیب کیڑا ہو سکدا ہے؟ کہنے کہ اچھا ہن مینوں اے دسو کہ تہاڈیاں بیٹیاں جوان نے، بیٹیاں بیٹیاں، بیٹا ہے کوئی نہیں، اگر تسی اجازت دیو، تسی پسند فرماؤ، میں بیت المال وچوں تہاڈے واسطے کوئی وظیفہ مقرر کر دیاں، تہاڈے کم آئے گا، اپنی بیماری تے لگا لو، اپنی بچیاں تے خرچ کر لینا۔ کہنے لگے تہاڈے پیسیاں دی مینوں ضرورت نہیں۔ کہنے لگے یار عبداللہ پیسیاں واسطے تے بندہ بھائی بھائی دا دشمن بن جاندا ہے، دوست دوست دا گلا کٹ دیندا ہے، دشمنیاں لڑائیاں خانداناں دے خاندان جدا ہو جاندے نے پیسے واسطے، تے تسی کہہ رہے ہو مینوں پیسے نہیں چاہیے۔ کہنے لگے ہاں اس واسطے کہ میں اللہ دے پیارے نبی کو سنیا سی کہ جس گھر اندر سورہ واقعہ پڑھی جائے ہر روز مغرب دی نماز دے بعد، لم تصبہ فاقۃ ابدا، اس گھر اندر کدی فاقہ نہیں آ سکتا، غربت نہیں آ سکتی۔ تے میں اپنی بیٹیاں نو سورہ واقعہ یاد کرائی ہے، ہر روز مغرب تے بعد بلا ناغا سورہ واقعہ لازمی پڑھدیاں نے۔ مینوں بڑی امید ہے میں مر بھی گیا، میرے جان تو بعد اللہ میریاں بیٹیاں نو کسی دے سامنے ہاتھ پھیلان والا نہیں بنائے گا۔ حضرات اپنے گھر اندر کیوں نہیں اسی قرآن پڑھ دے، کیوں نہیں اللہ دے ذکر وال راغب ہوندے؟ اللہ پاک سب نو توفیق عطا فرمائے۔ یہ مختصر جے وقت اندر جتنیاں باتاں اللہ نے بیان کروائیاں، اللہ پاک سب نو انہاں پر عمل کرنے والا بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ دعا کر لیے جی۔ فرما رہے ہیں کہ ہجے 10 منٹ اجے اور بیان کر لو، کچھ مہمان مزید آ رہے ہیں،
ٹھیک ہے چلو ایک موقع بنیا ہے، اللہ پاک توفیق عطا فرمائے۔ اللہ اکبر۔ اللہ دے پیارے پیغمبر دے ایک پیارے صحابی، کیسا ایمان افروز بات یاد آئی۔ آپ مسجد نبوی اندر تشریف فرما نے، ممبر اوپر جلوہ افروز اللہ دے پیارے پیغمبر خطبہ ارشاد فرما رہے سن، اور آپ جدو خطبہ ارشاد فرماندے صحابہ کرام ہمہ تنگوش ہو کے اپنی باتاں سن دے، اور اتفاق ایسا ہویا کہ آپ آخرت دیاں باتاں بیان کر رہے تھے، آپ دیاں اکھاں چ بھی آنسو چلے ہوئے تے صحابہ دیاں اکھاں چ بھی آنسو چلے ہوئے، ایسی کیفیت ایسا ماحول بنیا ہویا۔ اللہ اکبر۔ اچانک ایک زوردار دھماکے دی آواز آئی، گرجدار زوردار دھماکے دی آواز آئی، صحابہ حیران ہو گئے۔ آپ فرمان لگے صحابیوں کیا جان دیو آواز کس چیز دی ہے؟ اللہ نبی جی سانوں تے نہیں پتا، اللہ نو پتا ہوئے گا، یا اللہ نے بذریعہ وہی اپنے نبی نو دسیا ہوئے گا، تسی ارشاد فرماؤ۔ آپ فرمان لگے ہاں اللہ نے میرے کول جبریل نو بھیجیا ہے، انہوں نے آ کے دسیا ہے کہ اج تو 70 سال قبل، 70 سال پہلے ایک بہت بڑا وزنی پتھر اللہ نے جہنم دے اندر پھینکیا، وہ پتھر اپنی پوری رفتار نال یہ گہرائی تک جاندہ رہا، اج 70 سال بعد وہ دی گہرائی اندر جا کے گریا ہے، یہ اس پتھر دے گرنے دی آواز ہے۔ تے صحابہ تے اگے ہی نرم دل دے سن، اور زیادہ آنسو بہے، اور اکھاں جے آنسو بہے، اللہ کو استغفار کر دے رہے۔ ایک کمزور دے جسم والے صحابی، چھوٹا جا قد، کمزور جا جسم، تے مسجد دے کونے تے بیٹھے ہوئے، انہاں کولوں تے رونا ٹھلے نہیں جا رہا، اتنا زیادہ روئے، اتنا زیادہ روئے کہ روندیا روندیا اٹھ کے اپنے گھر چلے گئے۔ اگلا دن ہویا نماز واسطے مسجد اندر نہ آ سکے، ایک دن گزر گیا، 2 دن 3 دن گزر گئے۔ آپ نے پوچھا صحابیوں او فلاں صحابی میرا، سبحان اللہ، اللہ نبی نو کتنی پہچان اور کتنا خیال سے اپنے صحابہ دا کہ فلاں بندہ مس سے نہیں آ رہا، غیر حاضر ہے، پتہ کرو کیوں نہیں آ رہا۔ اللہ نبی جی پتہ کر کے دساں گے کہ کیوں نہیں آ رہا۔ صحابہ گئے انہوں نے گھر اندر جا کے دیکھا کہ صحابی تے انتہائی بیمار ہوئے شدید ترین بیمار ہوئے واپس آئے۔ اللہ نبی جی تہاڈے صحابی تے بڑی بیمار ہوئے نے، او تے منجی نال منجی بنے ہوئے، اگے کمزور جسم سی، ہوں تے بیماری نے اور نڈھال کر دیتا ہے۔ آپ فرمانے لگے اٹھو صحابیوں چلیے اپنے دوست دا پتہ لے کے آئیے، خبر گیری کر کے آئیے۔ صحابہ چند صحابہ نال گئے بیمار پرسی واسطے، انہیں گھر دے اندر جا کے دیکھیا کہ وہ انج جویں منجی نال منجی نظر ہی نہ آن کے صحابی کتھے پیا ہویا، اتنا کمزور جسم۔ آپ حیران ہو گئے۔ آپ فرمان لگے او اللہ دیا بندیا کتے بیماری رب کولوں منگ کے تے نہیں لے لئی، میرے دیگر صحابہ بھی بیمار ہو جاندے نے، کدی کوئی اتنا کمزور نہیں ہویا، اتنا شدید ترین بیمار نہیں ہویا جتنا تیرے اوپر بیماری نے اٹیک کیتا ہے، کتے بیماری رب کولوں منگ کے تے نہیں لے لئی۔ اکھاں چانسو آئے صحابی دے کہنے لگے جی ہاں اللہ دے پیارے نبی جی، گل کچھ اسی طرح جدو میں تہاڈی زبان نبوت وچوں جہنم دی گہرائی دا تذکرہ سنیا، میں کمب گیا، میں ہل گیا، میں عرض کیتی اللہ میں تے کمزور جا تیرا بندہ، میں تے دنیا دی اگ ہی برداشت نہیں کر سکدا، اے جہنم دی اگ جڑی 70 گنا زیادہ تیز ہے کیویں برداشت کراں گا۔ میں عرض کیتی اللہ جڑے عذاب تو مینوں قیامت والے دن دینے نے اج دنیا تی دے لے، مینوں اس دن دے عذاباں کولوں بچا لیں۔ اللہ نبی دیاں اکھاں دے آنسو بہے۔ آپ فرمان لگے او اللہ دیا بندیا کی کر بیٹھا ہے، کون ہے جڑا اللہ دیاں عذاباں نو برداشت کر سکے؟ نہ دنیا اندر نہ آخرت اندر کوئی اللہ دیاں عذاباں نو نہیں برداشت کر سکدا۔ تو او دعا کر جڑی اللہ نے قرآن اندر نازل فرمائی ہے۔ میں قرآن دی بہار بیان کر رہا کہ قرآن اندر کتنی بہار ہے۔
تو قرآن دی او دعا پڑھیا کر جڑی اللہ نے نازل فرمائی۔ حضور جی کیڑی دعا؟ فرمایا پڑھیا کر جامع دعا، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ میری دنیا بھی بہتر فرما، اللہ آخرت بھی بہتر فرما، اور قیامت دے عذاباں کولوں، جہنم دے عذاباں کولوں محفوظ فرما۔ صحابی نے پڑھنا شروع کر دیتا، کوئی انجیکشن نہیں لگوایا، کوئی ڈرپ نہیں، کوئی دوائی نہیں، بس پڑھتے گئے، اللہ تندرستی عطا فرماندے گئے۔ اللہ اکبر۔ لوگوں قرآن نال محبت کریے، قرآن نال پیار پائیے۔ یہ قرآنی جڑے اذکار نے نا بڑے مفید اذکار جے، بڑے جامع اذکار جے، بڑی بہار جے انہاں اذکار دی، یقین جانو بڑیاں بڑیاں اللہ مصیبتاں دور فرماندے نے، بڑیاں بڑیاں بلاواں دور ہوندیاں نے۔ اسی دوڑدیاں بابیاں وال، اسی دوڑدیاں جناب فلاں کولوں کروا لیائیے، فلاں کولوں کروا لیائیے۔ حضرات اللہ دے نبی نے سانو سارے طریقے دسے نے، تمام تعلیمات، دین مکمل اسلام، دین اسلام مکمل دین ہے۔ آپ نے مکمل رہنمائی فرمائی ہے کہ اسیں جناب اپنا دین بھی بچائیے، اپنا ایمان بھی بچائیے، اپنی عزت بھی بچائیے۔ اللہ دے قرآن وال راغب ہوئیے، اللہ پاک بڑیاں برکتاں تے بہاراں نصیب فرماندے نے۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اسی اس قرآن کریم نو انہاں مومنہ واسطے باعث شفا بنایا ہے، مومنہ واسطے باعث رحمت بنایا ہے۔ مومن بندہ قرآن پاک کولوں شفا حاصل کردا ہے، مومن بندہ قرآن پاک کولوں رحمت حاصل کردا ہے۔ او بندہ جنوں قرآن پڑھ کے لطف نہ آوے، او بندہ جنوں قرآن پڑھ کے سکون نہ ہووے، وہ اپنے ایمان دا ملاحظہ کرے کہ او دا رزق حرام دا ہوئے گا، او دا رزق حلال دا نہیں ہوئے گا، جڑا قرآن نال جنوں قرآن پڑھیاں سکون نہ آوے۔ قرآن پڑھیاں، قرآن سنیا تے سکون آندا ہے، قرآن سنیا تے بہار آندی ہے، قرآن سنیا، قرآن پڑھیاں تے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے۔ سبحان اللہ۔ اللہ دے پیارے پیغمبر دے ایک صحابی سن حضرت اسید ابن حضیر، اللہ اکبر، پیارے پیغمبر دے صحابی قرآن نال اتنا پیار کردے سن کہ جدوں قرآن پڑھدے سن تے انج لگدا سی جویں قرآن ہونے ہونے نازل ہو رہا ہے، اتنی محبت نال قرآن پڑھدے سن حضرت اسید ابن حضیر۔ سبحان اللہ۔ ایک رات، ادھی رات دا وقت تے نیند نہیں آ رہی تے کہنے لگے چلو یار کہ دو چار سورتیں ہی پڑھ لواں، دو چار سپارے ہی پڑھ لواں، قرآن پڑھ لواں۔ صحابہ اکرام سننا کہ قرآن نال کتنی محبت کرنے والے، ہائے کاش کہ سانوں بھی اتنی محبت آ جاوے، سانوں بھی اتنا پیار قرآن نال آ جاوے۔ سانوں نیند نہ آندی ہووے تو اسی موبائل کھول لینے ہاں، سانوں نیند نہ آندی ہووے ٹی وی اگے بیٹھ جانے ہاں۔ صحابہ نوں نیند نہیں آندی تے قرآن کھول کے بیٹھ دے سن۔ رات ادھی رات دا وقت ہے تے قرآن پاک پڑھن لگ گئے۔ پڑھدیاں اچانک انہاں دے قریب بنیا ہویا انہاں دا گھوڑا بدکن لگ گیا، اچھلن لگ گیا۔ حضرت اسید ابن حضیر نو پریشانی ہوئی کہ کتے میرے قریب لیٹے ہوئے میرے بیٹے یحییٰ نو اپنے پیراں تھلے روند کے نہ گزر جائے۔ فرمان لگے میں تلاوت ختم کیتی، اگے دیکھیا، پیچھے دیکھیا، سجے کھبے دیکھیا، کوئی ایسی انہونی چیز نظر نہ آئی۔ اچانک آسمان وال دیکھیا، فرمان لگے ایک بدل دا ٹکڑا نظر آیا، او دے اندر کندیلاں، ستارے، چراغ جے روشن نے، روشنیاں بکھر رہیاں نے۔ کہنے لگے میں بڑا حیران ہویا، میں دوبارہ پھر تلاوت شروع کیتی، گھوڑا اگے نالوں بھی زیادہ اچھلیا، زیادہ بتکیا۔ فرمان لگے میں تلاوت ختم کیتی، پھر اتے دیکھیا، او بدل دا ٹکڑا اگے نالوں بھی زیادہ قریب نظر آیا، ستارے اگے نالوں زیادہ روشن نظر آئے، چراغ اگے نالوں زیادہ روشن نظر آئے۔ فرمان لگے میں تیسری مرتبہ پھر تلاوت شروع کیتی، گھوڑا اگے نالوں بھی زیادہ اچھلیا۔ جدوں میں دیکھیا تے بدل دا ٹکڑا بالکل میرے سر تو قریب تو ہو کے آہستہ آہستہ اتے نو جانا نظر آیا۔ او دے اندر ستارے اور کندیلاں، چراغ اگے نالوں زیادہ روشن نظر آئے۔ فرمان لگے میں تلاوت ختم کر دیتی، صبح ہوئی، جا کے اللہ دے پیارے پیغمبر نو جا کے ساری بات عرض کیتی، حضور جی اے معاملہ رات نو گزریا۔ آپ فرمان لگے اسید کیا تینوں پتا ہے کہ رات کی معاجرہ گزریا؟ حضور جی سمجھ نہیں آئی۔ آپ فرمان لگے اسید او بدل دا ٹکڑا نہیں سی
بلکہ تیرے رب دی رحمت سی جڑی تیرے تے سایہ کرن لگی سی. او دے اندر ستارے روشن نہیں سن بلکہ جبریل دی قیادت اندر اللہ دے نورانی فرشتے سن تیرے کولوں قرآن سنن واسطے آئے سن. اللہ اکبر. ہائے کاش کہ اسید اگر تو قرآن پڑھدا رہندا, اگر تو تلاوت جاری رکھدا تے صبح ہو جاندی فرشتے اور آندے رہندے حتیٰ کہ پورے مدینے والے اپنی اکھاں نال اللہ دے فرشتیاں دا دیدار کر لیندے. حضرات قرآن پڑھیاں فرشتیاں دا نزول ہووے, قرآن پڑھیاں رحمتاں دا نزول ہووے, قرآن پڑھیاں اللہ دیاں برکتاں دا نزول ہووے, تے جدو قرآن نال پیار ختم کر دیاں گے پھر بھی برکتیاں تے آن گیاں. اللہ پاک سب نو قرآن نال پیار عطا فرمائے. جی آئے صاحب اجے چلے کم کے بس دعا کرا دیئے. چلو ٹھیک ہے, کوئی مسئلہ نہیں انشاءاللہ. اسی بھی بیٹھے ہیں انشاءاللہ, اسی آئے ہیں ہم کچھ کر کے جاواں گے. کیوں صاحب یہ بھی نہیں جاندے انشاءاللہ. اللہ اکبر. اس پیار دیاں باتاں الحمدللہ جڑا کی وقت اللہ نے دین واسطے سانو دے دیتا, اے مفید ترین گھڑیاں نے. یقین جانو مفید ترین گھڑیاں کہ انہاں گھڑیاں تو فائدہ اٹھا کے اور انہاں نو معمولی نہ سمجھو. اس موقع نو اللہ دی رحمت دا نزول ہو رہا ہے. آپ دا فرمان سچا, پیارے پیغمبر دا کوئی فرمان غلط نہیں ہو سکتا. میری کہی بات غلط ہو سکتی ہے, تہاڈیاں کئیاں باتاں غلط ہو سکدیاں نے. اچھا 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 ٹھیک ہے. فرما رہے ہیں کہ کچھ تھوڑا جا والدین دی والدہ دی عظمت تے کچھ بیان کرنا ہے انشاءاللہ. میں ایک بات کر کے اگے چلانا میں انشاءاللہ. اللہ اکبر. آپ نے فرمایا کہ جدوں کوئی چار دوست بیٹھ کے نا اللہ دے قرآن دی کوئی بات سمجھ دینے سمجھاندے نے, جویں اسی بیٹھے ہوئے ہیں, ایک کھان دا یا دعوت دا ایک بہانہ ہے. یہ اصل مقصد یہ سی کہ چار باتاں اللہ دے دین دیاں ہو جان. اللہ پاک عملی توفیق بھی عطا فرماندا ہے. میں جدوں کوئی دو چار بندے بیٹھ کے اللہ دا قرآن پڑھدے پڑھاندے سکھدے سکھاندے نے, اللہ پاک آسماناں تو اپنے نورانی ملائکہ نو بھیج دیندا ہے, اس محفل نو گھیر لیندے نے. اور میرا ایمان ہے کہ اس وقت اللہ دے نورانی فرشتیاں نے اس محفل نو گھیریا ہویا ہے. اللہ اکبر. کیونکہ پیارے پیغمبر نے فرمایا ہے بے شک سانو نظر نہیں آ رہا لیکن سانو اپنے نظر آن تے اتنا یقین نہیں جتنا پیارے پیغمبر دی زبان تے یقین ہے انشاءاللہ. آپ نے فرمایا تو اسی طرح ہی ہے. اللہ اکبر. اللہ دی رحمت گھیر لیندی ہے, نورانی ملائکہ نے گھیرا ڈالیا ہویا اور ایک ایک دی حاضری لگ دی ہے کہ اللہ فلاں بندہ بھی فلاں بندہ بھی فلاں بندہ بھی تیرے دین دی بات سمجھ رہا سی سمجھا رہا سی. اللہ دی بارگاہ اندر حاضری پیش ہوندی ہے. اللہ پاک خوش ہو کے فرمانے فرشتے ہو میرے بندے میرے کولوں کی منگدے سن, کس واسطے بیٹھے ہوئے؟ اللہ تیری جنت دا سوال کردے سن. کیا انہاں میری جنت نو دیکھیا ہے؟ اللہ جی دیکھیا تے نہیں لیکن شوق بڑا ہے. اچھا اور پناہ منگدے سن کسی چیز کولوں؟ جی اللہ جی تہاڈی جہنم کولوں پناہ منگدے سن. اللہ فرمان کے کیا انہاں میری جہنم نو دیکھیا ہے؟ اللہ دیکھیا تے نہیں لیکن ڈر بڑا لگدا ہے انہاں نو. اللہ فرمانے جاؤ گواہ ہو جاؤ میں اپنے پیارے بندیاں نو جنت عطا فرما دیتی, جہنم کولوں بچا لے آئے. اللہ کرے ایسا معاملہ ساڈا اللہ فرما دین. اللہ ساڈی قسمت اندر یہ بات فرما دین. اللہ اعلان فرما دین جاؤ سارے بندے جتنے بیٹھے ہوئے ہو میں سب نو معاف کر دیتا ہے, میں سب تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. اللہ اکبر. بھائی نے فرمایا کہ والدہ دی عظمت تے کچھ بیان ہو جائے. بے شک ہونا چاہیے ہے اور بڑی ضرورت ہے اس بات دی. اللہ دے پیارے پیغمبر نے ارشاد فرمایا کہ رضا ربی فی رضا الوالدی, کہ جس آدمی دے اوپر او دا باپ راضی او دے اوپر او دا رب بھی راضی, تے جدے اوپر او دا باپ ناراض او دے اوپر او دا رب بھی ناراض ہے. اللہ اکبر. اور اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے اس نعمت تو جلدی ہی واپس لے لئی. ماں والی نعمت, ماں والی رحمت. پیارے پیغمبر دی عمر اجے صرف 5.5 یا 6 سال دی سی کہ ماں والا مشفق سایہ مہربان سایہ اللہ نے اٹھا لیا. اللہ دے پیارے پیغمبر اے دے بعد ایک مرتبہ ابوا مقام دے قریب تو گزرے جتھے اللہ دے پیارے پیغمبر دی والدہ دی قبر سی. صحابہ کچھ نال نے اللہ دے پیارے پیغمبر ایک قبر دے سرحانے آ کے بیٹھ گئے تے پیراں پار بیٹھ گئے تے ایک تنکا جا پکڑ لیا تے تنکے نال زمین تے نا میں لکیراں کھچن لگ گئے تے اکھاں چوں آنسو چل رہے نے, آنسو بہ رہے نے.
صحابہ حیران ہوئے، اللہ نبی جی خیر بڑے پریشان، اکھاں چوں آنسو بہ رہے نے، بڑے غمزدہ جے۔ آپ فرمان لگے صحابیو تہانوں نہیں پتا یہ او جگہ ہے جتھے میری اور میری ماں دی آخری ملاقات ہوئی سی۔ اس جگہ تے میں اپنی ماں نو اپنی ہتھیں ودا کیتا، میں اپنی ہتھیں اپنی امی دی قبر بنائی، یا میں اپنی امی دی قبر ہے میری۔ اللہ اکبر، پیارے پیغمبر اتنا روئے۔ اللہ اکبر، صحابی دا بیان ہے کہ اس تو زیادہ سی کدی اللہ نبی نو روندیاں نہیں سی دیکھا جتنا اس مقام تے روئے، اس وقت روئے۔ اور آپ نے ارشاد فرمایا کہ من زارا قبر ابویہ، جڑا بندہ اپنے والدین دی قبر تے جاندا ہے، جا کے دعا کردا ہے، ہر جمعے والے دن جاندا ہے، جمعے والے دن اسپیشل فرمایا کہ جا کے والدین دی قبر تے دعا واسطے جاوے، غفر لہو، اللہ پاک انہوں معاف بھی کر دیندے نے، وَكُتِبَ عِنْدَ اللَّهِ بَرَّا، اور اللہ پاک انہوں نیکاں اندر شامل فرما دیندے نے۔ حضرات والدین جنہ ساری زندگی تہاڈے اوپر صرف کیتی، انہاں دی قبر تے جا کے دعا کریا کرو، ہاتھ اٹھا کے رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ انہاں نے میرے اوپر بڑیاں شفقتاں کیتیاں، اج انہاں اوپر بھی تو رحمتاں دے نزول فرما۔ اللہ اکبر، اللہ دے پیارے پیغمبر اس تو بعد وقت گزردا گیا۔ ایک وقت ایسا آیا کہ پیارے پیغمبر دی عمر 25 سال دی ہوئی، آپ دا نکاح طے ہویا، آپ دی شادی طے ہوئی۔ جویں اج اسیں اس موقع پر موجود ہاں تو صبح برات سی، سیدہ خدیجہ نال جدو آپ دا نکاح طے ہویا نا، صبح برات سی تے اج ایک دن پہلے جویں سارے رشتہ دار اکٹھے ہوندے نے، پھپھیاں تائیاں چاچے مامے سارے رشتہ دار اکٹھے ہوندے نے، حضور دے گھر اندر سارے رشتہ دار اکٹھے ہوئے سارے پھپھیاں ماسیاں جو بھی رشتہ دار، لیکن پیارے پیغمبر ایک سائڈ تے بیٹھے ہوئے تھے، اپنی اکھاں دے آنسو بہی جا رہے نے، رو رہے نے۔ پھپھی صفیہ اگے بڑھیاں، بھتیجا محمد کی گل خیر ہے، رو رہے ہو؟ اج تے خوشی دا وقت ہے، تسی رو رہے ہو؟ آپ دی ہچکی بج گئی۔ آپ فرمانے کہ پھپھو سارے ہی نظر آ رہے ہیں لیکن امی نظر نہیں آ رہی، سارے نظر آ رہے ہیں ابو نظر نہیں آ رہا۔ بس آپ نے بات ارشاد فرمائی تو اس پھپھو بھی رو پئیاں، وقت ہی ایسا بن گیا، آنسو بہن لگ گئے، سارے کہنے لگے بھتیجا محمد یہ اللہ دیاں مرضیاں، اللہ دے فیصلے، اللہ نے اپنے کول بلا لیا ہے، اسی تہاڈی امی تے واپس نہیں لیا کے دے سکدے، ہاں انج ہو سکتا ہے اگر تہاڈی اجازت ہووے تسی پسند فرماؤ، تہاڈی رضائی ماں حلیمہ سعدیہ موجود ہے، انہوں بلا لئیے۔ آپ خوش ہو کے فرما لگے ہاں جلدی کرو میری رضائی ماں نو بلا لو، حقیقی ماں نہیں چلو رضائی ماں آ جاوے۔ صبح ایک تیز رفتار سوار نو بھیجیا گیا طائف دے علاقے وال حلیمہ سعدیہ نو بلانے واسطے۔ کوئی کچھ دیر دے بعد وہ آدمی اتھے پہنچیا ماں حلیمہ سعدیہ کول جا کے دسیا کہ اج تہاڈے بیٹے جناب محمد دی شادی میں تہن لین واسطے آیا۔ ماں نو خوشیاں چڑھ گئیاں کہ شکر ہے اللہ نے میری زندگی اندر یہ وقت لیندا کہ میرے بیٹے محمد دا بیاہ ہے، دی شادی ہے۔ جلدی نال تیار ہوئیاں، مکے آئیاں۔ اللہ دے پیارے پیغمبر دوروں ہی کھڑے انتظار فرما رہے سن کہ کیڑا ویلا ہوئے ماں حلیمہ آ جان۔ جدوں دوروں دیکھیا کہ ماں حلیمہ سواری اوپر سوار آ رہیاں نے، آپ نے دوڑ لگا دیتی ماں دے استقبال واسطے۔ ماں نے بھی دوروں دیکھیا کہ او میرا بیٹا محمد، سواری تو اتریاں تے ماں نے بھی دوڑ لگا دیتی۔ کیسا وقت ہوئے گا، کیسا منظر ہوئے گا۔ ماں نے بھی بازو پھیلائے ہوئے، اللہ دے پیارے پیغمبر نے بھی بازو پھیلائے ہوئے، ماں نال جا کے چمٹ گئے، کتنی دیر روندے رہے، اکھاں چوں آنسو بہندے رہے، عزت نال اپنے گھر اندر لیاندا۔ الغرض نکاح ہویا، سیدہ خدیجہ نال نکاح ہویا آپ دا، اور 2-4 دن گزرے۔ ماں حلیمہ فرمان لگی اچھا بیٹا محمد میں واپس جانا چاہنی اپنے گھر اندر۔ ماں جی سیدہ خدیجہ فرمان لگیاں اماں حلیمہ نہ جا، اماں حلیمہ نہ جا، تو میرے کو رہ، میں ساری زندگی تیریاں خدمتاں کراں، تیریاں نوکریاں کراں۔ فرمان لگیا بیٹا خدیجہ اللہ تہانوں سلامت رکھے، میری بیٹی شیمہ گھر اندر موجود ہے، میں زیادہ دیر گھر نو کلیاں نہیں چھڑ سکتی، میریاں مجبوریاں نے، بہرحال مینوں جان دیو۔
ماں خدیجہ نے کتنی زیادہ مٹھائی منگوائی، کہنے لگی ماں حلیمہ یہ مٹھائی نال لے کے جا، اپنے علاقے اندر جا کے ونڈی بستی اندر جا کے دسی کہ میں اپنے بیٹے نے بیاہ کے آئی ہوں، وہ شادی کر کے آئی، اپنی سواری اسپیشل سواری ماں نو تحفہ دیتی کہ ماں یہ تحفہ لے کے جا، میری سواری اج تو بعد تیرے واسطے ہبہ ہو گئی، گفٹ ہو گئی۔ ماں حلیمہ سعدیہ دعاواں دیندیاں ہوئیاں، لوگوں جدوں بہو عزت کرنے والی ہوئے، بیٹا پیار کرنے والا ہوئے، پھر ماں پیو دعاواں تے دیندے ہی دیندے نے۔ ماں حلیمہ سعدیہ دعاواں دیندیاں انہاں نوں الوداع کر کے اپنے علاقے اندر چلیاں گئیاں۔ اللہ دے پیارے پیغمبر اس دے بعد جدوں کتے آپ دا دل پریشان ہوندا، ماں دی یاد آندی، تو اللہ دے پیارے پیغمبر اپنی امی دی ہم عمر عورت نو جا کے مل دے، انہاں کول بیٹھ دے، کہنے لگے میری ماں دی ہم عمر ہے۔ اللہ اکبر۔ ایک مرتبہ ماں جی حلیمہ سعدیہ عرصہ گزر گیا، اللہ نبی نے ملنے واسطے آئیاں، حضور نے دوروں دیکھا کہ او میری ماں حلیمہ آ رہیاں نے، آپ جلدی نال اٹھے، اپنی پیاری مہر نبوت کے اوپر رکھن والی چادر کالی یا ایھا المزمل والی چادر نو زمین تے بچھایا۔ صحابہ اکرام حیران ہوئے، اللہ نبی جی یہ کتنی خوش قسمت عورت ہے جدے واسطے تسی چادر پھیلائی ہے۔ آپ فرمان لگے صحابیو خوش قسمت تے ہے لیکن زیادہ خوش قسمت میں ہاں کہ اے میری ماں ہے، میری ماں دے قدم میری چادر دے اوپر آگے، میرے تو بڑا خوش نصیب اور کون ہو سکتا ہے۔ بہرحال لوگوں اے تے ماں نال محبت دیاں باتاں، ماں نال پیار دیاں باتاں، اللہ پاک سب دیاں ماواں نو سلامت رکھے، جنہ دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں اللہ پاک اگلے جہان دیاں آسانیاں عطا فرمائے، اللہ پاک صبر جمیل عطا فرمائے۔ سبحان ربک رب العزت اما یصفون۔ یہ دعا کر لی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خیر الراحمین، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا اللہ ساڈے سب دے چھوٹے بڑے گناہ اپنی رحمت نال معاف فرما۔ یا اللہ ساڈے مسلماناں اندر جتنے ساڈے عزیز و اقربا بیمار نے سب نو تندرستی عطا فرما۔ یا اللہ اس گھر اندر جو بیمار نے سب نو شفاواں عطا فرما۔ اللہ انہاں دی فیملی اندر خاندان جو بیمار اللہ سب نو شفاواں عطا فرما۔ اللہ ساڈے بھی جتنے رشتہ دار عزیز و اقربا بیمار نے سب نو تندرستیاں عطا فرما۔ میرے اللہ جو اپنے گھراں اندر نے یا ہسپتالاں اندر زیر علاج نے، یا اللہ سب نو شفاواں عطا فرما۔ یا اللہ میرے بھائی نے، میرے بزرگاں نے جو اپنے بچیاں دی شادی دا ارینج کیتا، اللہ اس شادی نو خانہ آبادی فرما۔ اللہ نظر بد کولوں محفوظ فرما۔ میرے اللہ حاسدین دے حسد کولوں محفوظ فرما۔ اللہ شریراں دے شر کولوں محفوظ فرما۔ اللہ ظالماں دے ظلم کولوں محفوظ فرما۔ یا اللہ ہمیشہ اپنی رحمت ساڈے شامل حال فرما۔ یا اللہ ساڈے جتنے مسلمان بھائی فوت ہو گئے، کسی دی امی یا کسی دا ابو، کسی دی بیٹی یا بیٹا، اللہ سب دا اگلا جہان آسان فرما۔ یا اللہ سب دی مغفرت فرما۔ یا اللہ سب پر رحم فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی نبیہ وحبیبہ محمد صلی اللہ علیہ وسلم وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔